بسم اللہ الرحمن الرحیم بڑی مہربانی جناب، شکریہ۔ پھر دے چھڑ دین جے پچھا ہٹن تا خون پوئیں دین، بندے رات تا سنگت تے سر دے چھڑ دین جے پچھا ہٹن تا خون پوئیں دین، چنگی نسل دے سنگتی گھاٹے سائے کے لجا مگر شہید گلیں دین۔ بھائی جیڑے قیمتی لوہے دے جمرے ہوئیں بارو کنڈیاں نال بھڑیں دین، بھانڈے کچ دے بھاویں سستے ہی ہوئیں تامی کنستے جوڑ رکھیں دین۔ مہربانی جناب، شکریہ، بڑی مہربانی۔ ایوب نمبردار نو یاد کرو سائیں گے؟ نہیں جناب، سردار ایوب خان صاحب سائیں نہیں گئے، میں بلکہ ایک بند انہاں دی نظر کرنا، انہاں دے جناب ڈاز بندے کہ لجی لوگ شہید ضمیر دی خاطر کو سونجن تے تاک ہو ویندے۔ ہر بندہ نہیں، ہر نہیں، لجی لوگ شہید ضمیر دی خاطر کو سونجن تے تاک ہو ویندے، بچے کان دے جدن اڈار ہو جاویں، ہوشیار چلاک ہو ویندے، تو جدن شی مر ونجن تکے ڈر جاکے، پچھے گدڑ کجا کو ویندن، اوہ کتے سنگلی لین تکاؤن سٹیندا ہے، بھانڈے دھوتے ہیں پاک کو ویندن۔ بڑی مہربانی جناب، شکریہ۔ اچھا تابعدار، لجی لوگ شہید ضمیر دی خاطر کو سونجن تے تاک ہو ویندن، بچے کان دے جدن اڈار ہو جاویں، ہوشیار چلاک ہو ویندن، جدن شی مر ونجن تکے ڈر جاکن، پچھے گدڑ کجاک ہو ویندن، کتے سنگلی لین تکاؤن سٹیندائی، بھانڈے دھوتے ہیں پاک ہو ویندن۔ پھول کھو کے ہار شہید پوئندن، پیرا ہیٹ مدھیندے پھول نہیں۔ پھول کھو کے ہار شہید پوئندن، پیرا ہیٹ مدھیندے پھول نہیں، مان ہوندہ ہے اپنی بلدی تے اچھے کہیں دے بخت ڈول نہیں، اے سونا سٹ کے پتل تے ڈھانگا وکنا ہے، میرا سجن دا حقیوں بھول نہیں، اے بندے تے رب دا عطیہ ہوندہ ہے، چنگے سجن جہید دے بھول نہیں۔ زلفی خان صاحب تھوڑی نظر، بلکہ پورے شائقین دی نظر کہ پوجاوے آساں یا نہ پوجاوے، پیر ہر کہیں دا اپنا اپنا ہے۔ مہربانی، پوجاوے آساں یا نہ پوجاوے، پیر ہر کہیں دا اپنا اپنا ہے، کوئی پیتی رکھے یا لوڑی رکھے، یہ نیر ہر کہیں دا اپنا اپنا ہے۔ چنگے ماڑے شہید لکھاں خدا دی دھرتی تے جمدے رہندن، کوئی قائم رکھے یا کوئی چا ویچے، ضمیر ہر کہیں دا اپنا اپنا۔ مہربانی جناب، شکریہ۔ جب جب بر کے سنگتاں دے شہید انج پار کیوں دینا ہے؟ جب جب بر کے سنگتاں دے شہید انج پار کیوں دینا ہے؟ بنامنے آپ ہوندے نہیں تا آلنے سار کیوں دینا ہے؟ اس اولے دا مقصد ہے جو گھر چوں کھاڑے بند ہوئے نے، جدا ڈھنگراں تے کنڈے ہی نہیں تا باروں وار کیوں دینا ہے؟ مہربانی، سانگے مکن دا ارمان صحیح دے دا نہیں، جے من چڑھامن تا وقت میرا ہاں پاٹ دائے۔ مہربانی جناب، مہربانی جناب، سانگے مکن دا ارمان صحیح دے دا نہیں، جے من چڑھامن تا وقت میرا ہاں پاٹ دائے، تیر کھبے دی میں پیر ساندہ وداں، جد حلامن تا وقت میرا ہاں پاٹ دائے۔ میں جناب میں کہا شروع ہون پیا کریں نا بھائی جائے، شروع ہون کیتا۔ سانگے
ہنجو اس گل یاد آ گئی ہنجو لے کے ہاسے دے بیٹھا وپار کرن دی چاس نہ آ گئی ہنجو لے کے ہاسے دے بیٹھا وپار کرن دی چاس نہ آ گئی انگل کی باں کھا گئے اتبار کرن دی چاس نہ آ گئی زان شہید اساں دا ہویا الٹا وعدہ عیسیٰ دا بنیا اونے نانو مونے ود گئے پیار کرن دی چاس نہ آ گئی سنگ مکن دا ارما شہید ایڈا نہیں جے من چڑھاویں تے وت میرا ہاں پاٹدا ہے تیر کھبے دی میں پیڑ ساندا ودا جد ہلاویں تے وت میرا ہاں پاٹدا ہے جے تو کل تائیں کلیاں نبھاون کجا میں تو پوچھ کے ہاں پانی دا گھٹ پیچدا اوے لگ دے جے اج گلی چوں لگ دیاں نہ بلاویں تے وت میرا ہاں پاٹدا ہے جداں وعدہ کر کے شہید آندا کوئی نہیں کیویں مفت راہ تے وچھا چھوڑا اکھی جداں وعدہ کر کے شہید آندا کوئی نہیں کیویں مفت راہ تے وچھا چھوڑا اکھی وے نہ تو دانے دینا نہ میں تے تو منگنا میں کیوں جتھے ٹکرے جھکا چھوڑا اکھی ٹھیک ہے لڑائی صحیح میں تے نہ بولے سا پر اکھی تے پابندی نہیں لا سکیندی اے جے تین میرا ویکھن وی کوئی نہیں سکھاندا تا کہ تیرا روئے کٹھا چھوڑا اکھی ٹھیک ہے سال بعدوں جے آندا بھی ہے تا شریکاں دے ویڑے اے ظلم کیڑا ہے کدا سال بعدوں جے آندا بھی ہے تا شریکاں دے ویڑے نماشاں تو لے کے صبح ہوندیاں تائیں جے بہندا بھی ہے تا شریکاں دے ویڑے نماشاں تو لے کے صبح ہوندیاں تائیں جے بہندا بھی ہے تا شریکاں دے ویڑے شہیدو محبت کہے ہور دی وہ ہاں بھی ٹھریندا ہے کسے ہور دا اے میرے کیڑے لیکھے جے پانچ پانچ دہاڑے رہندا بھی ہے تا شریکاں دے مہربانی میں لگ دیاں کان زمانہ پن کے کٹھی ڈھیر وفا کر رکھنا میں لگ دیاں کان زمانہ پن کے کٹھی ڈھیر وفا کا رکھنا چھنڈ پھوک کے گھر دے بھانڈیاں تائیں ساری ستھری جا کر رکھنا میرے کون شہید اچے بنگلے کوئی نہیں کچے چھپر صفا کا رکھنا جدا آمنا ہوگی ریت کھجا کے پہلے میں ترکا کر رکھنا مہربانی بڑی مہربانی شکریہ بھائی جی خوش بیٹھے ہو تاڑی نے مارنا کتنا سونا بھائی شہید پڑھا بیٹھا بہت اچھا اللہ تعالی شہید گھتیندا ہے بل پوندی ہے بھڑک بھڑک کے جدا آگ تے تیل شہید گھتیندا ہے بل پوندی ہے بھڑک بھڑک کے پر سڑن تا پنچھی اڑ نہیں سکدے مر ویندن پھڑک پھڑک کے پر سڑن تا پنچھی اڑ نہیں سکدے مر ویندن پھڑک پھڑک کے منی کدی نہ اپنی نیت منوائیے سلفی صاحب منی کدی نہ اپنی نیت منوائیے ساتھو ہر گل دڑے دڑے کے کوئی کدا جکھڑے جگ دن تاک پرانے بھج ویندن کھڑے کھڑے کے بھائی جان ڈورے کوئی نہیں ہوندے ڈورے کوئی نہیں ہوندے مغرور دے کناں تے غریائی تو جپ بن ویندے ڈورے کوئی نہیں ہوندے مغرور دے کناں تے غریائی تو جپ بن ویندے او ایڈے پاڑے تیر بھی نہیں کر سکدے جیڑے گلاں دے گھپ بن ویندے ایڈے پاڑے تیر بھی نہیں کر سکدے جیڑے گلاں دے گھپ بن ویندے نے دھوکے بازاں نال شہید وسا تے دادی صاحب دوگے جدان بلپ بن ویندے نے اوے پہلے کئی رنگ سوندل بازواں تے پیچھے مشکی سب بن ویندے مہربانی
اچھا پاڑے تیر بھی نہیں کر سکتے جیڑے گلاں دے ٹھپ بن ویندے نے دھوکھے بازاں نال شہید وسا تے ڈوگے جگن بلپ بن ویندے نے پہلے کئی ڈنگ سوندے نے بازواں تے پیچھے مشکی سپ بن ویندے نے ضدی لوگ شہید زمین خیر خیر ضدی لوگ زداں پال کے رہے زدوں سجن کجاک نہ لتھے ضدی لوگ زداں پال کے رہے زدوں سجن کجاک نہ لتھے سائیں گئے مقصوم دے جندریاں دے زنگ کر گئے لاک نہ لتھے تے جدہ جھولی اچ بھڑکی سار کے لئی گئی میتھو چولے دے چاک نہ لتھے گئے چمبڑ شہید نصیباں دے دھکے دھکے ہی تاک نہ لتھے مہربانی اچھا ٹھیک ہے جناب کنا چکا جے ڈوریاں نو کا کھول چھوڑے نہیں اچھا جنہاں کوئی ڈوکے ہی نہیں ڈھان دیندا او کھجیاں کپن دے خواب ویکھے مہربانی جنہاں کوئی ڈوکے ہی نہیں ڈھان دیندا بھائی جان ہوئے تو سنو نا جنہاں کوئی ڈوکے ہی نہیں ڈھان دیندا او کھجیاں کپن دے خواب ویکھے کوئی باندھی ہو رہی تو ٹپ نہیں سکتے سمندر ٹپڑ دے خواب صحیح دے بھی انوکھا کام ہے جو وایا تھوڑا تے گلاں بڑیاں جنہاں تو کلی بھی نہیں نپیندی ناند نپڑ دے خواب توڑ دے ہونی چلو اساں تے ڈنگ دکھسائیں پے شالا نویں نویں سانگے توڑ دے ہونی چلو اساں تے ڈنگ دکھسائیں پے تینوں کوئی سنگ دل تکلیف نہ آوے تیرے حق کچھ دعا کر سائیں پے اور چلو سانے لے کے خوشیاں نہ سہی صبح شام شہید نسائیں پے اور تینوں مار غریباں کوئی نہیں گھٹنا بھیڑا کی تیے اکسائیں پے بڑی مہربانی اچھا سارے شہر موٹے ساڑی آس دا پھول جدہ ترین نہیں بوٹیاں سکن تکے نہ سکن تکے ساڑی آس دا پھول جدہ ترین نہیں بوٹیاں سکن تکے نہ سکن تکے اسا ٹر دیاں پھر دیاں لاشاں ہیں سا مکن تکے نہ مکن تکے اسا ہون کے لیے آس شہید رکھائیں اور جگہ باغ بھی اور کدائی ویک گئے ساڑے جگہ نصیب پھل کوئی نہیں توتے ٹکن تکے نہ ٹکن تکے مہربانی